قرآن مجید اللہ تعالیٰ نے بڑے بڑے ایماندار لوگوں کا تذکرہ کیتے، تعریف کیتی ہے، تائید کیتی ہے۔ ایمان بڑے بڑے لوگ ہیں اپنے اندر آندے، ایمان دا دعویٰ بھی بڑے بڑے لوگ ہیں کیتے۔ موسیٰ علیہ السلام دے دور دے جادوگریں اپنے اندر ایمان دا دعویٰ کیتے۔ فرعون دی گھر والی حضرت سیدہ آسیہ نے ایمان دا دعویٰ کیتا۔ قرآن اللہ نے انہوں دا ذکر کیتا، بڑے بڑے لوگوں دا ذکر۔ لیکن قرآن مجید اس کئی ایسے جہین، کئی ایسے مقامات ہیں جتنا اللہ تعالیٰ نے کثرت دے نال نبی کریم علیہ السلام دے صحابہ کرام دے ایمان دا تذکرہ کیتے اور پسند کیتے اور انہوں دے ایمان دی تائید کیتی، اور اللہ تعالیٰ کو انہوں دا ایمان بڑا پسند ہے، اور انہوں دے حوالے نال انہوں دا لفظ ایمان اللہ تعالیٰ نے کئی جہیں تے ذکر کیتے۔ شاید این واسطے اللہ نے ذکر کیتے کہ کچھ لوگاں نے اپنے ذہن کو تبدیل کر دیونا ہا اور آکھنا ہا کہ وہ ایمان اچھ نہ ریے ہن، انہوں دا ایمان نہ ریا ہا۔ این واسطے اللہ نے انہوں دا جڑا ایمان ہے وہ کو قرآن کریم اچھ کئی دفعہ ذکر کیتے تاکہ تائید حاصل تھیوے اور دنیا کائنات کو پتہ لگے کہ صحابہ کرام ایماندار ہیں۔ آپ اندازہ لو کہ اللہ تعالیٰ نے فرمائے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اے نبی کریم علیہ السلام دے یارو، اے نبی کریم دے صحابہ، اے نبی کریم دے ساتھیو، جیڑے توڑے تو بعد آمنا لیں، اگر او اپنا ایمان ایمیں بنایا انہوں نے جی میں توڑا ایمان ہے، یعنی جی میں توڑا ایمان ہے، جی میں تسا ایمان گھننا یو میں اللہ دی ذات تیں، پیغمبر علیہ السلام دی ذات تیں، قرآن تیں، نبییں تیں، رسولیں تیں، آخرت تیں، جی میں تسا اپنے ایمان دا مظاہرہ کیتے، اگر توڑے تو بعد آوانا لے، قیامت تک آوانا لے، اپنا ایمان سیم ایمیں بڑھے سن جی میں توڑا ہے، تب میں اللہ تعالیٰ دا اے اعلان ہے فَقَدْ اهْتَدَوْا، میں اللہ تبارک و تعالیٰ انہیں لوگوں کو ہدایت یافتہ بنا دے ساں، انہیں کو بھی انہیں دی جھولی ہدایت پا دے ساں، جیڑی ہدایت میں اللہ نے توڑا مقدر بڑھائی۔ یعنی کتنی بڑی بات ہے کہ اللہ تعالیٰ نے ساکو تو آکوں بطور نمونہ اور بطور ایڈیل صحابہ دے ایمان دا ذکر کیتا، اور صحابہ کرام کو اللہ نے انہوں دی حوصلہ افزائی واسطے فرمائے کہ توڑا ایمان میں کو اتنا پسند ہے، اتنا پسند ہے، اتنا پسند ہے کہ بعد چاوڑا لے۔ اگر انہوں لوگوں نے ایمان تو مرتد تھیونا ہاتھ بعد آوڑا لیں واسطے صحابہ دا ایمان نمونہ کیویں بن سکتا؟ رب این کیویں آکھیا جو بعد چاوڑا لے، انہا مطلب ہے توڑا ایمان بعد تکویر آسی، یہ دلیل ہے کہ توڑا ایمان قیامت تک راسی۔ ہی واسطے دے آکھیا گئے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ، اگر وہ ایمان ایمیں گھننا ہے بعد چاوڑا لے تو انہا دا ایمان جڑا ہے توڑے ایمان دی طرح ہویا، یعنی انہا مطلب ہے توڑا ایمان محفوظ راسی، توڑا ایمان آخر تک راسی۔ اتنا اللہ تعالیٰ نے دو باتاں سمجھائنی دے چھے۔ ایک بات ہے کہ بعد آجیں کو چاہی دے وہ اپنا ایمان ایمیں بڑھامن جی میں صحابہ کرام دے، اور بھی بات یہ بھی دسی گئی ہے کہ صحابہ دا ایمان تھوڑی دیر واسطے نہیں بلکہ قیامت تک واسطے، یہ بھی بات سمجھائی گئی۔ اور تیسری بات یہ سمجھائی گئی ہے کہ اللہ سونا ہدایت انہاں کو دے سی جنہاں دا ایمان صحابہ کرام دے ایمان دے بارے ہو سی، اور اللہ تعالیٰ کو اتنا پسند آ ایمان انہاں دا، اتنا پسند آ ایمان انہاں دا۔ قرآن مجید ہے اللہ تعالیٰ نے مکے دے لوگیں جڑے ویلے ایمان دے دعوے کیتے آنا انہیں سمجھے بھی یہ مذاق ہے، یہی میں بس آکھن نالی کام بڑھ گئے۔ اللہ نے والونا دے بارے قرآن ذکر کیتے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ، اللہ تعالیٰ نے فرمائے میرے محبوب انہیں کو آکھ دے ہو کہ تساں اپنا ایمان دا دعویٰ کرنا چاندے ہو یا ایمان آننا چاندے ہو، ایمان قبول کرنا چاندے ہو، تو ایمیں ایمان بڑھاؤ جی میں صحابہ کرام دا ایمان آئی، ایمیں ایمان بڑھاؤ جی میں جناب ابو بکر، جناب عمر، جناب عثمان، جناب علی، جناب بلال رضی اللہ عنہم اجمعین، حضرت طلحہ، حضرت زبیر، حضرت سعد، حضرت سعید، حضرت عمار، حضرت یاسر تے حضرت سمیہ، نبی کریم علیہ السلام دے یار صحابہ
آپ دے اصحاب آپ دے شاگرد آپ دے طلباء تے آپ دے یار تے آپ دے سپاہی تے آپ دے فوجی جیویں جیویں اپنا ایمان گھننا ہے تسا مکے والے اگر ایمان دا دعویٰ کرنا چاہتے ہو اپنی مرضی دے ہوتے تے اپنے بلبوتے دے ہوتے تے اپنی نیت دے ہوتے تے اپنے طریقے دے ہوتے ایمان دا دعویٰ نہیں وے کر سکتے تے تواڈے ایمان دا دعویٰ میں اللہ کو تاں پسند آسی جدہ تسا اپنا ایمان ایویں بنے سو جویں نبی پاک دے یاراں دا ایمان آئی یعنی اللہ کو اتنا پسند ہے ایمان اساں بات کریں دیں یعنی صحابہ کرام دا ایمان اللہ کو اتنا پسند ہے سارے صحابہ سارے لفظ الناس دا ذکر ہے اون دور دے جیڑے بھی ایماندار ہن صحابیت دا شرف حاصل کر چکے ہیں سارے مراد ہیں تے اللہ تعالیٰ نے فرمائے جیڑے ویلے اللہ نے آکھے تساں ایویں کرو جیویں انہیں کیتے صاحب دارے وال پیچھے کچھ لوگیں کو اپنی سرداری دی پھوت ہوندی ہے کچھ کو اپنے پیسے تے ناز ہوندے انہیں کہ واہ باشا اساں اچھے ہیں یہ جھکے لوگ ہیں ساکو اگر اللہ تعالیٰ ایمان ساکو آدھا بھی ہے تو کم از کم انہیں دی مثال تا نہ دے وے یہ جڑے جھکے لوگ ہیں اساں اچھے لوگیں کو جھکے لوگیں دی مثال تا نہ دے وے اللہ تعالیٰ نے جڑے ویلے بات کی تھی اپنا ایمان ایویں بڑھاؤ جویں نبی کریم علیہ السلام دے یاراں دا ایمان آئی والمائے اللہ توڑے ایمان دے دعوے کو پسند کرے ساں تے اگو جڑے سردارن جنہیں کو اپنی سرداری تے ناز آئی آکڑ آئی نخر آئی فخر آئی یہ سارے آکھن لگ گئے واہ بادشاہو ساری سرداری کنے میں سی نوابی کنے میں سی خانی کنے میں سی اے نعوذ باللہ نادانن اے بے وقوفن اے بے وقوفن فتوہ لاری تنے اے بے وقوفن انہاں کو اپنے عقل دی پرواہ نہیں بچے دی پرواہ نہیں گھر دی فکر نہیں ہر ویلے اللہ تے اللہ دے رسول دی بات ذکر کریں دے رہے ہیں اسا انہیں بے وقوفیں دی طرح ایمان نہیں آنے دے اسا اپنی مرضی نالانے سوچے قبول کرے جاتے اللہ دی مرضی نہ کرے تا کوئی مسئلہ نہیں جناب صدیق اکبر دی طرح ایمان سارے کے نہیں آ سکتا جناب عمر دی طرح ایمان نہیں آ سکتا حضرت عثمان تے علی دی طرح ایمان نہیں آ سکتا اسا ایمان نے سنتے اپنے زاویتے اپنے طریقے دے مطابق اے بے وقوف نادان انہاں دی طرح ایمان نہیں آنے دے اللہ پاک کوئی بات گوارا نہیں تھی اللہ پاک کوئی بات گوارا نہیں تھی میرے اللہ کریم نے قرآن کریم نازل کر کے نبی کریم دے یاریں دے ایمان دا دفاع بھی فرمایا تے اللہ نے انہاں دے ایمان دی تائید بھی فرمائی تے انہاں دے اتے ایمان تے اٹیک کرنا جن کو اللہ نے منہ توڑ جواب بھی دیتا تے اتھوں بھی دلیل مل دیئے کہ اللہ پاک و نبی دے یاراں دا ایمان بڑا پسند ہے اللہ پاک نے قرآن کریم دے اندر جواب ارشاد فرمایا اللہ فرمے دے اللہ انہم ہم الصفحاء اللہ فرمے دے خبردار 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 آج دے بعد انہیں ایمان آلے کو نبی دے یارہ کو بے وقوف نہ آکھائے بلکہ تسا آکھانا لیتا بے وقوف ہو سکتے ہو نبی دے یار سارے پکے ایماندارن یعنی اللہ کو اتنی پسند ہاں صاحب تھوڑا جا والیم کھولو ہی نا اللہ کو اتنی پسند ہاں ایمان صحابہ کرام دا کہ اللہ پاک نے تائید فرمائی اور جنہیں صحابہ کو بے وقوف ہے کہ اللہ نے انہوں کو بے وقوف ہے شریعت دے محافظان دین دے محافظان کیویں بلا تھی سکتا اللہ نے انہوں دی بات کی تھی اور ساکو اللہ نے خبردار کیتے پابند کیتے کہ تسا اپنا ایمان ہی میں بڑھاؤ جی میں نبی پاک دے یاراں دا ایمان ہے جی میں صحابہ کرام دا ایمان ہے یہ بات اللہ نے قرآن سمجھائی ہے ایک قرآن مجید دا دوجا مقام تمہارے سامنے پڑھ چکا دو ایتا تو کو سنا چکا جن دا مطلب ہے کہ اللہ کو صحابہ دا ایمان بڑا پسند ہے اسادے ہیں نا بھی وہ بعد ایمان نہ رہی ہے نا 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 بات غلط ہے انہاں دا ایمان قیامت تک واسطے ہے اور اللہ کو انہاں دا ایمان بڑا پسند ہے قرآن کریم میں چلا نے تریجے مقام تے تریجی آیات سنو ذرا اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر بات فرمائی کہ انہاں دا ایمان جی اللہ قرآن مجید چلا فرمے دے کتب فی قلوبہم الایمان یعنی
خود اللہ نے تائید کی تھی کہ انہاں دے دلائیں اللہ نے ایمان لکھ چھوڑیے، انہاں دے دلائیں اللہ نے ایمان لکھ چھوڑیے، اللہ نے لکھے خود کاتب فی قلوبہم الایمان، اے ہے انہاں دا ایمان۔ یعنی تریجی دلیل ہے انہاں دے ایمان دی تائید ہے اور انہاں دے ایمان دے ذکر ہے۔ اللہ پاک نے چوتھے مقام تے فرمائے دنیا کائنات والے ہو ایمان اپنا ایمیں بڑھاؤ جویں نبی پاک دے یاراں دا ایمان، اگر ایمان کچا ہوئے آتے اللہ ایمیں مثالہ نہ دے وے۔ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ سبحان اللہ، اللہ اکبر، تکبیر، اللہ اکبر، رحمت مصطفیٰ زندہ باد، شان صحابہ زندہ باد، رحمت صحابہ زندہ باد، مقام صحابہ زندہ باد، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ حیدری، یا علی۔ گڑا لئی چلو کوئی گل نہیں بزرگ شدہ نعرہ حیدری بھی کوئی اگر آکھے تو اون دا معنی بھی بن دے اللہ اکبر، نعرہ تکبیر دا معنی بھی اللہ اکبر، نعرہ رسالت دا معنی بھی اللہ اکبر، تے نعرہ خلافت دا معنی بھی اللہ اکبر، تے نعرہ حیدری دا جواب بھی اللہ اکبر، اللہ اکبر۔ سنے ہی چاچا؟ ہاں بس شکر ہے تک ٹائم نہیں ساری تم بیکتے ہاں جی ہی واسطے توجہ ذرا کرے سو صحابہ کرام دا ایمان، ایمان سمجھ آئیے نا، جڑے ویلے ایمان دا پتہ لگ ونجے نا والی انداز دے نعرے کہنا لگ سن انشاءاللہ تو ہوں تو بیٹھے رومنا روندے ہیں نا بھی صحابہ دے ایمان کو سمجھو تاکہ ساکو بھی انہاں دا ایمان سمجھ آئے۔ وہ جدہ ہی نعرہ مرنے ہیں ناکو اللہ دی توحید دا نعرہ مرنے ہیں، اللہ دی تکبیر دا نعرہ مرنے ہیں، اللہ دی بلندی دا نعرہ مرنے ہیں، سمجھ آئیے کہ نہیں؟ قرآن مجید اللہ تعالیٰ نے فرمایا صحابہ دا ایمان میں کو بڑا پسند ہے، سمجھ آئیے؟ تو کو دسینا جلدہ قرآن پڑھ پڑھ کے 4 آیتاں سنا چکا جنہیں ویچ اللہ نے تذکرہ کیتے صحابہ دے، بولو یار نال تھی وہ تھوڑا جہاں صحابہ دے، اللہ تعالیٰ نے قرآن مجید فرمائے کہ ایسا پسند کیتے صحابہ دا ولیکن اللہ حبب الیکم الایمان، انہیں دا لفظ ایمان ہوسی میں جیڑیاں آیتاں پڑھسا انہاں دے ویچ لفظ کیڑا آسی بولیں دے لیوے صحابہ دا ایمان ہے یہ 4 آیتاں وَفَإِنْ آمَنُوا پہلی آیت، دوسری آیت وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا ٹھیک ہے نا سی، تیسری آیت كَتَبَ فِي قُلُوبِهِمُ الْإِيمَانِ، چوتھی آیت حَبَّبَ إِلَيْكُمُ بولو یار ایمان، پنجویں آیت اللہ تعالیٰ نے قرآن مجید نبی کریم دے یاریں دے ایمان دا تذکرہ فرمایا، ساکو اللہ نے یہ بات سمجھائی کہ دنیا کائنات والے ہو تو سا اپنا ایمان پیدا کرو، جڑے ویلے صحابہ کرام نے وعدہ کیتا آئی حضرت عثمان غنی رضی اللہ عنہ دے قتل دی خبر سنی آنے تے بدلہ پہ گھندے آن درخت دے تلے بیٹھے آن وعدہ پہ کریں دے آن کہ آج دے بعد اسا وعدہ کریں ہیں اسا او تیں پشتے کہنا وے سوچے تیں عثمان دے قتل دا بدلہ نہ گنو، سارے صحابہ کرام 1400 صحابہ دی تعداد آئی جڑے درخت دے تلے بیٹھے آن تے جناب عثمان غنی دے نال پیار بیٹھے کرنے آن تے محبت دا اظہار بیٹھے کرنے آن، حضرت عثمان صحابی آن تے ایوی صحابہ آن، صحابہ صحابی نال محبت دا اعلان بیٹھے کرنے آن، اللہ نے محبت دے اعلان دے بدلے جو انہوں دے ایمان دی بات کی تھی، اللہ فرمے دے جڑے صحابی دی محبت جو وعدہ تے معاہدہ بیٹھے کرنے آن انہوں دے ایمان دی میں اللہ گواہی دے گا۔ جزاک اللہ یعنی جڑا صحابی نال محبت کرے یہ کیڑی شاید نشانی ہے بولو یار، حالانکہ وہ تو وعدہ بیٹھے کر دیں کہ آج دے بعد وہ تھی گھر نہیں مرنا جے تھی جناب عثمان دے قتل دا بدلہ نہ گنو، درخت دے تلے بیٹھے 5ویں آیت پڑھ دا پیا، درخت دے تلے بیٹھے ہیں درخت دے تلے تے اللہ پاک نے مت قرآن نازل فرمائے
پنجویں آیت اللہ تعالیٰ فرمائے دے لقد رضی اللہ اگلا لفظ عن المومنین راضی اللہ تے راضی اللہ دی وجہ عن المومنین تے عن المومنین دی وجہ اذ یبایعونکا تحت الشجرہ اللہ سونے نے ترائے باتاں ذکر فرمائے اے میرے پیارے حبیب جی پروردگار اے جڑے تواڈے ہاتھ تے بیعت کریں دے بیٹھن وعدہ کریں دے بیٹھن معاہدہ کریں دے بیٹھن تے نیت بنائی بیٹھن اسا او تے واپس کہنی وننا جے تے جناب عثمان دے قتل دا بدلہ نہ گنو ساڈے بچے یتیم تھیندن تے تھی ونڈے سجن گھر والیاں بیوہ تھیندن تے تھی ونڈے لیکن اسا اللہ دے نبی دے صحابی جناب عثمان دے قتل دا بدلہ گنسو اللہ دے میرا نبی نے دی اے ادا تے عثمان نال پیار انہیں دا میں کوئی جرا پسند آئے میں اللہ اعلان کریں دا انہ دے ایمان دی بھی گواہی دے دا تے انہ دے ہوتے راضی تھی ون دا بھی اعلان بیا کریں دا کتنا پسند آئی ایمان کتی ایتاں تھی گن گن دے آؤ درہ کتی قرآن جا 5 ایتاں جنہیں 5 ایتیں کیڑی شاہدہ ذکر ہے آنکھوں صحابہ دے بولو کیڑی شاہدہ اللہ تعالیٰ نے فرمائے میرے محبوب لقد رضی اللہ راضی تھی گئی ناتیں کناتیں عن المومنین ایمان آ جاتے ہیں تے انہ دے ایمان دی نشانی ہے اذ یبایعونکا جڑے ویلے تواڈے ہاتھ تے بیعت پہ کرنے ہیں تے درخت دے تلے بیٹھے ہیں جڑے ویلے ایمان آلے کہیں درخت دے تلے بائے کے ایمان آلے نال محبت دا اظہار کرن اللہ ان درخت دا ذکر بھی قرآن اچ کر دے اللہ فرمے دے دنیا کائنات والے ہو میں کو سب تو زیادہ ہی زمین تے اگر ایمان پسند ہاں تے نبی کریم دے یاراں دا ایمان پسند اللہ دے نبی دے صحابہ دا ایمان پسند انہاں دی حالات انہاں دی کیفیت انہاں دا اٹھنا انہاں دا بہنا وہ سمنا جاگنا رومنا ہسنا وہ کپڑے پاوینا جتی پاوینا پگ بدھنا شادیاں کرنا جنازے پڑھنا جہاد کرنا نماز پڑھنا زکاة دینا روزے رکھنا سحریاں کرنا افطاریاں کرنا اخلاق انہاں دا کردار انہاں دا سیرت انہاں دی انہاں دا دیکھن انہاں دا سنن انہاں دا لاون اللہ دے میں اللہ پاک انہاں دا ایمان جا پسند آیا جڑے ویلے وہ ٹور دے زمین تے ہن میں اللہ کو انہاں دی ٹور اتنا پسند اندی آئی میں انہاں دی ٹور دے تذکرے انہاں دے ایمان دی وجہ تو جنت دے وچ کرا چھوڑ رہا میں کتی آیتاں تھی گن 5 کتی 5 انہاں دا مطلب ہے کہ صحابہ کیا ہن بولو یار صحابہ کیا ہن ایماندار ہوں تھوڑا جا میرے ایک میں تے کو قرآن پاک سڑا دا صحابہ کیا ہن ایماندار اللہ تعالیٰ نے انہاں دے ایمان دا تذکرہ قرآن مجید دے اندر فرمائے 6واں مقام ہے اللہ کریم دے قرآن دا اللہ تعالیٰ نے صحابہ کرام دے ایمان دیاں باتاں فرمائے اللہ تعالیٰ فرمائے دے دنیا کائنات والے ہو اگلی گال سن گنو والذین یعزون المؤمنین والمؤمنات بغیر مقتصبوا فقد احتملوا بہتانا و اسما مبینا کتنی آیات ہے 6 مطلب کیا ہے جیڑے لوگ غور کرو قرآن پاک دی آیات ہیں جیڑے لوگ والذین او جیڑے لوگ بھی ہیں اللہ دے یوزون جیڑے لوگ تکلیف دے سن دکھ دے سن ستے سن اللہ کی نکو اللہ دے المؤمنین والمؤمنات ایماندار مردیں کو تے ایماندار عورتیں کو جیڑے تکلیف دے سن بعد چاونا لے یا جیڑے دکھ دے سن اللہ سونا فرمے دے انہیں کو آکھ دے ہو تساں ایمان آلیں تے اگر تساں بہتان بدھا ایمان آلیں
تے الزام لایا، ایمان آلیاں تے تبرہ کیتا، ایمان آلیاں تے تبصرہ کیتا، ایمان آلیاں دا تجزیہ پیش کیتا، ایمان آلیاں دے بارے تسا اپنے باتاں تحریر کیتا، ایمان آلیاں دے بارے تسا قلم چلایا، ایمان آلیاں دے بارے تسا زبان چلائی۔ اگر تسا ایمان آلیاں دے بارے اپنی زبان چلائی، سٹیجے تے بے کے ایمان آلیاں کو تسا تکلیف دیتی، یاد رکھا ہے میں اللہ کریم دا فیصلہ ہے، تسا جیتے ہی چیندے راسو میں توڑے ہوتے بھی اللہ دی لعنت وسدی رازی، جڑے ویلے مر کے آسو تاں بھی توڑے ہوتے لعنت وسدی رازی۔ اللہ دے جنہ کو ایمان مائیں دیتے، جنہ دا ایمان میں اللہ کو پسند ہے، انہ دے ایمان دے بارے جیڑا بندہ زبان کھلے سی یا ہاتھ نال تکلیف لے سی، یہ سمجھو ہی بندے بہتان بدھے، جیڑا بہتان بدھے سی ان دے ہوتے میں اللہ دی لعنت وسدی رازی۔ یہ قرآن کریم دی آیت کے پتہ لگ دے کہ اللہ کو صحابہ دا ایمان پسند آئی۔ کتی آیتاں تھی گئے چھی لفظ ایمان بیٹھا پڑھ دا قرآن چوں اور وہ بھی کہندہ ایمان بولو یار اللہ دی قسم ہے اللہ کو بڑا پسند ہے۔ قرآن سننا چاہتے ہو نا کتی آیتاں تھی گئے اگلی آیت غور کر اللہ تعالیٰ نے قرآن ہون تھوڑا جمبر اڑے ایک صحیح اللہ تعالیٰ نے قرآن کریم میں رک دا پیاں تاکہ تیری توجہ میں رہتی ہوئی گال میری ضائع نہ کری جیڑے ویلے جنگ اوہد تھئی دیکھنا میں رہے تے ہولی ہولی آلے دا پیاں تاکہ سمجھی جنگ اوہد تھئی عجیب جی کیفیت ہے نبی کریم علیہ السلام دا سر زخمی آئی امام کائنات دے دانت مبارک شہید ہو گئے حضرت حمزہ دی شہادت ہو گئی ہے 70 صحابہ شہید ہو گئے آپ زخمی حالت جان تے آپ پتھر دی ٹیک لگے بیٹھے تے صحابہ کرام بھی زخمی کوئی پٹی پٹوڑی بدھی بیٹھا کوئی اپنی لات پکڑی بیٹھا کوئی اپنے ہاتھ پکڑی بیٹھا کوئی سر پکڑی بیٹھا میرے نبی کریم آپ بھی زخمی تے اپنے بھیرا تے چاچے حضرت حمزہ دی شہادت دا غم بھی آئی تے بڑے بڑے لوگ شہید بھی ہو گئے اچانک ہی منظر دے دوران توجہ کرے سے تا ایمان وچ اللہ پاک نے جبریل کو بھیجا اتھو سنائے میرے نبی کریم بیٹھے اپنے متھے دی رات صاف کریں دے تے فرمے دے بیٹھے کیفا یفلح القوم شجو نبیہم ایک قوم کیویں کامیاب تھی سی جڑے اپنے نبی کو زخمی کر دے رات بیٹھے صاف کریں دے صحابہ کپڑے بیٹھے اپنے زخمے تے بدھیں دے جبریل آکے آدھے اللہ دے نبی اللہ پیا فرمین دے وے مکے دے مشرکیں دا ارادہ ہے مدینہ خالی ہے نبی زخمی ہے نبی دے یار زخمی ہے 70 صحابہ شہید ہیں اللہ دے نبی اللہ فرمین دا بے مکے دے مشرک تیاری پہ کریں اسلحہ تیار پہ کریں فوج تیار پہ کریں تے مدینے دے اتے حملے کرن دا پروگرام پہ بڑھیں اچھا جبریل اللہ میرے کے کیا چاندے حضرت جبریل آدھن اللہ دے نبی اللہ فرمائے دے تو سا اپنے یاریں کے پوچھو ساہا ہننے تا مقابلہ کرن جے ساہا کہنے تا ڈسن والمائیں جانا تا میرا کم جانے توجہ ہے دیکھو میں دو نظرہ اگر انہاں ویچ ساہا ہے تے اے متھا دیں یہ 7واں مقام پڑھ دا پیا میرے نبی کریم میں ٹیک لگے بیٹھے نا اپنی ٹیک چھوڑی دیں میرے ڈیک میں اشارہ کی تلے او صحابہ کرام بننے ترٹے پیان شدے اللہ دا پیغام آیا کھڑے وے جبریل بھی آیا کھڑے تے تو کو سنیا کھڑا دیں دے آقا حکم کرو نبی کائنات نے فرمائے صحابہ اللہ فرمائے دے مکے دے مشرکیں دا ارادہ ہے مدینے تے چڑھائی کرن دا مدینے دی اٹھ نال اٹھ بجاون دا مدینے دی ریاست کو زمین تو مٹاون دا ارادہ ہے تے اللہ دا پہ اپنے یاریں کے پتہ کرو انہیں دا کیا پروگرام ہے
لڑن چاہتے ہو ساہ ہی وے یا نہیں لڑ سکتے ہو یا نہیں وے لڑ سکتے اگر نہیں وے لڑ سکتے اللہ فرشتے دی جماعت بھیجے تے اللہ مدینے دا دفاع کرے اگر لڑ سکتے ہو تے او بھی دسو یہ ہن اللہ دا قرآن پیا پڑھ دا اگر ہی میں ایماندار تے انہ دا تذکرہ قرآن چا اللہ نے کیتے اللہ دی قسم میرے تے ایمان چیزا فتح ہے اگو پتہ نہیں تیرے ایمان دی کیا صورت ہے اللہ سورہ آل عمران آیت نمبر 171 فرمائے دے میرے نبی جڑے ہاتھ نال اشارہ کیتا اجا ہاتھ تلے کہنا کیتا نے جڑے پٹی پٹوڑی بدھی ودیان کوئی پتھر دی ٹیک لگا بیٹھا کوئی گوڑے تے پٹی بدھی بیٹھا کوئی سیر تے پٹی بدھی بیٹھا کوئی اپنے سجن دی شہادت غم زدہ اللہ دے قرآن دی آیت دی آمن دی دے رہی میرے نبی کریم دے فرمان کرن دی دے رہی اللہ دا قرآن گواہی رہے دے ایمیں بھج دے آئین جی میں بعد بھج دا وضاؤ عجیب گالے یار زخمیاں ایمیں درک دے ودیان آقا سارے زخمیں دی پرواہ نہ کرو ساڑے جیتے دم میں چا دم میں ساڑے وچ جیتے ایمان ہے اساں کہیں دشمن کو مدی لے دو میلی آنکھ دیکھن بھی کہنا دے سو میرے اللہ نے انہاں دے بھجن دا ذکر قرآن اچ کیتا انہاں دے قبول کرن دا ذکر اللہ نے قرآن اچ کیتا 7ویں آیت تے صحابہ دا ایمان ہے لفظ ایمان آسی آیت کریمہ اچ اللہ فرمائے دے الذین استجابوا للہ والرسول من بعد ما اصابهم القرح للذین احسنوا منهم واتقوا اجر عظیم الذین قال لهم الناس ان الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم ایمانا وقالوا حسبنا اللہ حسبنا اللہ حسبنا اللہ ونعم الوکیل کیا بات ہے اللہ فرمے دے میں بھج دے ہوئے ہیں تے اللہ دے میں نکمے کہنا بیٹھے ہیں من بعد ما اصابہم الکرہ الکرہ دا معنی ہے زخمے کے چور تھے پیا وَتْوِي استجابو قبول چاکیتے نے تے بھج دے ہوئے ہیں میرے ڈکی اے جڑے ویلے اپنی ٹیک چھوڑ کے اندے بیان تے نبی کریم دی آواز تے لبیکہ دے بیان جنہاں نے اپنی صحت دی پرواہ نہیں کی تھی اللہ دے منافق دے کھڑے ہیں تے انہیں ہے کہ وہ مروے سو اگے توڑے وچ ساہ نہیں ریا اگے توڑے بال بچے نہیں ریے ولا پہ متھا دیں دے او خبردار نہ پہ ونجو نہ تے رولوے سو تے مروے سو الذین قال لهم الناس جڑے ویلے لوگ انہاں کو آکھن لگن نہ ونجو تے اپنی جان بچاؤ اللہ پاک نے فرمایا جیویں جیویں لوگ ڈراون زیادہ کریں دے رہے گا میں آپ اپنے اکھی نال ڈٹھے فزادہم ایمانا جڑے ویلے او ڈراون تیز کریں دے انتائی دو انہاں دا ایمان ودھ میں دائی کیا ودھ میں دائی یہ کتنی آیت ہے 7ویں تے 7 آیتیں ہیں کیڑا لفظ ہے کہندہ بولے دے لیوے اور تو کوئی نہ آکسی بھئی ایمان کو لو ختم تھی گئے ہیں قرآن تے یقین کریں دے ہو 7ویں آیا اچھا قرآن قیامت تک واسطے ہے یا نہیں بولے دے نہیں بھئی یار قرآن کنا واسطے ہے تے جیڑی کتاب قیامت تک واسطے ہے انہ دا ایمان اگر عارضی ہاتھ مستقل جیڑی کتاب ہے ان دے ویچ عارضی ایمان دا تے اللہ ذکر نہ کرے نہیں سمجھ جائی اللہ نے جو قرآن چونہ دے ایمان دے تذکرے کی تنی دا مطلب ہے قرآن قیامت تک راسی تے اچھا جواب دے نال نال صحابہ دا ایمان بھی بولے نہیں بے قیامت تک راسی ذکر جو ایسی کتاب ہے چھے انہ دا ایمان جیڑی کتاب کے تک رانی ہے انہ مطلب ہے صحابہ سارے کیا ہاں اچھا جواب دے کتی مقام تھی گا 7 آیت اللہ تعالی نے آنکھوں تے 8ویں سنا چھوڑا تھاکتا نہیں گئے بس ہی میں جلدی مکینے ہیں میں
ظہر ٹائم اتھا وہابی حالتے بیان کرنے جیا جیا مغرب ٹائم بہاولپور بیان کرنے تے ایو یہ جرا یہ کمال گئے جوار دے پرو کھڑے ٹھیک ٹھیک ہے وہ میاں چلو چنگی نہیں وکی تھی سارے نال ہی واسطے اللہ تعالیٰ فرمائے دے کہندہ ایمان اللہ کو پسند ہے اچھا اے حالی قرآن جا آیتاں سنو تے وال کچھ حدیثی جو انہ دا ایمان بھی دسیں نا پیچھے تو ساکھ سمولی سے شالا کر ہی نہ آمیں جلے میں انہ دا ایمان حدیثی جو دشا نا وال تو ساکھ سو شالا کر ہی نہ پھیرا پاویں اے قرآن ہی چو سن کتی ایتاں ملک صاحب کتی تھی گئن ملک صاحب اکثر میری گردن وٹھی رانے بھی قرآن نے پڑھ دا ان سنو ذرا اللہ تعالیٰ نے قرآن کریم صحابہ کرام دے ایمان دا تذکرہ فرمائے کتی ایتاں بولو انہیں ستے ایتیں کیڑی شاہدہ ذکر ہے کہندہ ایمان 8ویں آیت کریمہ سن گال ساری ایمان دیتی سی کہت دی 8ویں آیت کریمہ ہے جنگ تبوک دے موقع تے صحابہ کرام نے جڑے ویلے خرچ کیتا آئی پیسے دینے پیان تے پنڈو دینے پیان تے کانک دینے پیان جنگ تبوک دے موقع تے خرچہ ودے کرنے آن تے جڑے لوگن منافق ہوا دین وہ ریاکاری نہیں وہ دکھاوائی بھی اے میں چھڑی پھوتی بھی وہی ندی پھوت اے ریاکار ہیں انہیں دا کیا پوچھ دیں مذاقہ کریں گھر کھاون دی کشے کا نہیں نبی کو ودن دینن چندہ اللہ تعالیٰ نے قرآن کریم آیت کریمہ نازل کی تھی تے انہیں علامہ جیندہ منہ بند کر دیتا تے صحابہ کرام دے خرچ کرن دے بدلے چا اللہ نے صحابہ دے ایمان دا تذکرہ فرما دیتا وات لفظ ایمان آسی الذین یلمزون المتطوعین من المؤمنین فی الصدقات من المؤمنین فی الصدقات والذین لا یجدون الا جہدہم فیسخرون منہم ساخر اللہ منہم ولہم عذاب علیم اللہ فرمائے دے جڑے تبصرے پہ کریں اے دلی دے راز نہیں جان دے صحابہ ساری رات محنت کریں اور لوگیں دے کھو کھٹیں مزدوریاں کر کے پینڈ کٹھی کریں تے او بھی نبی کو لو جمع کر انہاں دے ایمان دی کیفیت میں جان دا اے نبی دے یاران نال مذاق کریں اللہ فرمائے دے میرا پیارا محبوب انہیں کو آکھ دے اے اگر مذاق کریں قیامت لڑی اللہ انہیں کو انہیں دی مذاق دا جواب دے سی تے انہیں کو آکھ دے والا ہم عذاب علیم جڑے نبی دے صحابہ دے ایمان شک کرن میں اللہ انہیں کو دردناک عذاب دے سا سمجھ آئیوے کیا دے سا دردناک عذاب کیا دے سا بھئی وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ کینا واسطے وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ جڑے صحابہ کرام دے بارے کیا کرن تبصرہ کیا کرن بھئی کتی ایتاں تھی گن 8 کتی تھی گن اللہ تعالیٰ نے قرآن کریم دے 9 مقام تے فرمائے گالو ایمان دیئے اللہ کریم نے قرآن کریم دے تھوڑا جا آگو بن کے انہیں خرچ کرن دا بدلہ اللہ نے ڈشے ہوں صورت ہے یہ ہون کتنی آیت پہ پڑھ دا میں روڑے کھود رہا یہ دا آیتاں سون گنو واتا کتے کہیں بی گال ٹوروں نامی آیت کریم آیت ذکر کیا ہے بولو یار کہیں دا لیکن الرسول والذین آمنوا معہو آمنوا آیا نہیں آیا آمنوا معہو جاہدوا باموالہم وانفسہم لهم الخيرات وأولئك هم المفلحون أعد الله لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ذلك الفوز العظيم
اللہ دے جڑا خرچ کیتے نے تسا دے اور ریاکاری ودے کرنے ہیں میں جواب دینا کہ یہ کامیاب ہیں تے اللہ نے انہاں واسطے جنت تیار کی تھی ہے جن دے تلے محرابیاں وہاں جاؤں سن تے اللہ دے ہمیشہ جنت جرا سن تے اللہ دے میں اعلان کرنا کہ پکے پکے کامیاب ہیں تسا دے اور ریاکاری ودے کرنے ہیں میں آدھائیں کامیاب ہیں ذالکہ ہوا الفوز العظیم قرآن مجید چل رہے انہاں دے کیڑی شاید ذکر کیتے بولو انہاں دا مطلب ہے انہاں دا ایمان کیا ہے آنکھوں پکا ہے بولو کیا ہے انہاں دام ہی آیت ہے کریمہ جڑے ویلے جنگ خندق تھئی نا جنگ خندق احزاب اتھا صحابہ کرام دا قرآن دے انہاں دے دل جڑے ہاں او ایمیں گلے تک آگئن ایمیں حناجرہ کیفیت بڑی ہے پریشان تھی گا اللہ دے واتسا انہیں دے ایمان کو ڈٹھے وات انہیں دے ایمان دی کیفیت کیا ادام ہی آیا تھا اللہ دے وَلَمَّا رَأَ الْمُؤْمِنُونَ الْأَحْزَابَ سمجھ آئیے قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما اللہ دے جتنا مرضی لوگ ہیں انہاں کو آکے تو اللہ تے اللہ دے نبی تو کھودے کرنا نعوذ باللہ اللہ دے میں نبی دے یاران دی کیفیت رٹھیاں میں احزاب علی جنگ دے موقع تے جتنا لوگ تبصرے کر دیانو اتنا صحابہ دے ایمان چیزا فاتحین آئی یہ انہوں دی کیڑی شاہ ذکر رہی کیڑی شاہ ذکر رہی ایمان دی سمجھ آئیے کہ نہیں اے ہاں صحابہ کتی آیتا ہے بولو کتی انہیں آیتے ہیں کیڑی شاہ ذکر رہی کیڑی شاہ صحابہ کرام دا ایمان ہون ایمان ہاں کیا ایمان تو سمجھ آگئی آیتا بھی آگیا ایمان ہاں کیا وہ ڈس چھوڑا ایمان ہاں کیا مختصر کرنا بات ختم کرنا ایمان ہاں کیا اور تھوڑا جا میرے دیکھو جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ میرے دیکھو حضرت ابو بکر صدیق بیٹھے ہوئے ہیں تے نوکر تے غلام نے آکے انہاں کو مٹھائی پیش کی تھی تے آکھن لگے مٹھائی کھاؤ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نے مٹھائی چاہتی تے اپنے منہ پاتی تے نال مٹھائی کندے کندے آکھن لگ گئے اے رضا مٹھائی کتھوں آندی ہے وہاں کے قبلہ حضور میں زمانہ جاہلیت کہانت دا کم کرے نام تے جادوگری تے ٹونے دا کم کرے نام تے جڑے بندے دا مسئلہ حل کی تامی وہ آج میں کو بازار اچ ملے تے وہاں کے میرا کم تھی گیا تے میں وال مٹھائی گھنایا تے وال مٹھائیوں میں کو دیتی ہے تو میرا دل آدھا میں تو آکو بھی کھواؤں جناب میں واسطے مٹھائی تو آکو پیش کیتی ہے حضرت صدیق اکبر نے جادوگری علی مٹھائی اپنے غلام کے جڑی کی دی ہے اپنے منہ وچوں کٹ کے آدن تو کیا میں کو اللہ دا حرام کھوے نام ہے حرام کھوے نام ہے تو میں کو اللہ کو میں کیا جواب دے سکتا اے ہا ایمان اصل اے ہا ایمان کے مٹھائی مشکوک کئی ہوا کہ میں نہیں کھندا میں اپنی بھین دے حق کھا گیا دھیری دے حق کھا گیا میں اپنی گھر علی دے حق کھا گیا میں اپنے پترن دے حق کھا گیا تے پترن تے پیو دا حق کھا گیا دھیری انتے ماں دا حق کھا گیا صحابہ دا ایمان ہے کہ وہ مٹھائی نہ کھندے ان جندے تے شک ہو گیا اساں زمین کھا گئے صحابہ دا ایمان ہے کہ وہ مٹھائی نہ کھندے ان اساں سارا کچھ کر گئے چلو بھئی ٹھیک یہ سادہ کہیں جا ایمان وہ ناپ تولج کمی نہ کرنے آنا سا کمی کرنے وہ خیانت نہ کرنے آنا سا خیانت کرنے وہ چوری نہ کرنے آنا سا چوری کرنے وہ ڈکیٹی نہ کرنے آنا دا ایمان ہے اسا ڈکیٹی کرنے وہ شراب نہ پینے آنا سا شراب پینے وہ جوا نہ کھیڑ دے آنا سا جوا کھیڑ دے وہ سود کا نہ کھندے آنا سا سود کھندے غیبت کا نہ کرنے آنا سا اے حاصل ایمان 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 رٹا لائی رواں رٹے لاوان نال ایمان تھوڑی اندے ایمان دا مطلب ہے کہ حرام دے نیڑے نہ میں دیا ایمان دا مطلب ہے کہ ہر کہیں دا حق ہوندی جھولیے چ رکھ لیا سادے تا تھانے بھریے پن کچیریاں بھریاں پن عدالتاں بھریاں پن میں تواری گربان تے ہاتھ گھتی ودا تو سا بری گربان تے ہاتھ گھتی ودا وہ بھرا دی بھرا نال صلح کہے نہیں اولاد دی پیو ماں نال صلح کہے نہیں ہمسائے دی ہمسائے نال صلح کہے نہیں ایک دوجہ دے حق دی خاطر لڑ دے ودے یہ میرا حق ہے میرا حق ہے میرا حق ہے
حق کھاون والے بھی اساں ہیں تے جن حق کھویندا پے او بھی اساں ہیں چوری کرن والے بھی اساں ہیں تے جن چوریاں کرنے ہیں او کون ہیں او بھی سارے مسلمان بھرا ہیں سود تے پیسے جنہاں کو دینے ہیں وہ بھی سارے مسلمان بھرا ہیں اساں لوگیں دے حق کھا گئے ہیں رشتہ داریں دے حق بن دے ہیں وہ نکل گئے جن دے کے دگا ہا جن دے کے سوٹا ہا جن دے کے پاواری ہو کھرا تھی گئے اتے اوسن خبراں تا پوسن خبراں کیوں غافل تھیں دیوانہ کر یاد علاوند باری کوئے بے عقل انسان اپنے نوکر کو آکے نے کہنا ہو میاں کہنا یہ مٹھائی چاون یہ جادو کری دی مٹھائی ہے اللہ نے میں ابو بکر صدیق کے پوچھ گی دا میں کیا جواب دوں ایمان آئی یا نہ آئی بولو بھائی حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ اپنے گھر آئے نا یہ اندو جی حدیث پہ سننا سمجھ آندی پہ ایتاں کتی سنی بیٹھے ہو تے حدیث سن کتنی ہے نبی کریم علیہ السلام دا یار ابو بکر صدیق وقت دا گورنر وقت دا امیر المومنین اپنے گھر وچ آئے تے گھر والی حلوہ پکائی پئی آئی مٹھا بنائی پئی آئی اٹا بھن کے تے جی میں سوجی بنی دیئے سوجی علی کار حلوائی مٹھا بھننے ہوئے اٹے دا جناب ابو بکر صدیق دے سامنے پیش کر دیتے حضرت صدیق اکبر دن کملی یہ مٹھا کدو آندائی میں تو کشے کا نہیں گھن دیتی تائیں کدو آندائی یہ مٹھا کدو آندائی اساں پوچھ دے رہا بس آلی جیب کھری کی تیرا ہوئے نکے بامیں رات دا چوریاں کرو ساکو کیا نشے کرو ساکو کیا حرام زدگیاں کرو ساکو کیا کہیں کو تکلیف دو ساری جیب خرچی کی تھی ساکو خرچہ لیتی رہو نبھارے ہیں جوان سدھردہ گئے ترقی کرنا گئے پتہ کوئی نہیں ہے کیا یہ بعد اس پتہ لگے ہی تو 5 لاکھ نے بنا یہ بعد اس پتہ لگے ہی تو کروڑ نے بنا تو کنہیں دی رات پیتی ہوتا وہ میاں لین دین اچ کھر رہے تھی وہ صحابہ دے ایمان دا مطلب ہے آؤ لین دین اچ کھر رہے ہوں دیا کوئی کہیں دا قرضہ کہنا دینا دیونا ہونا کوئی کہیں دا حق کہنا کھادی ودا ہونا کوئی کہیں کو تکلیف کہنا دیتی ودا ہونا پیو ماں دا عدب کرنے ہیں بھینی دا عدب کرنے ہیں دھیری دا عدب کرنے ہیں ہمسائیں دا عدب کرنے ہیں رشتہ داریں دا عدب کرنے ہیں اے حاصل صحابہ دا ایمان جڑا قرآن دے دا آیتیں جو سنی بیٹھے اے حاصل انہاں دا ایمان اسادے دے ہتھیں جیڑی شے آوے اسا کھادی نگلی رہا دے ساری رات مٹھڑا ابا رو کے بددعائیں کرنے دے کہیں پتر کے میں مویا چنگا آمیں این دھی کی نے میں مویا چنگا آمیں سارے اندر اتنا حقوق تلفی ہے کہ دنیا کائنات لوگیں دے حق ہڑپ کی تھی پئی ہے اجا بھی ایسا دے آسمان دے تلے زمین دے ہوتے ایسا ودے ایماندار ہے یہ حلوہ کی دعا دئی ان قرآن سنی بیٹھے ہو تھوڑا جہاں ڈساں تو صحیح بھی انہوں دا ایمان حاق ہے کی دعا دئی ہوں کہ قبلہ حضور جیڑا سا کوٹا لفظ ہے نا بیت المال چو سرکاری طور تے سا کوٹا مل دے اتھو میں گلہ پچینی ہم روزانہ تے علیدہ کرینی ہم کٹھا کریں دی رائے گئیاں تے آخر کارون میں مہینے ڈیڑھ دے بعد کو بھننے میت مٹھا پاتے میت جناب واسطے حلوہ بنائے میت گنجائش کریں دی رائے گئیاں ساریاں کوئی اور تائیں میں ہوگا نا تیسا کوئی واقعہ بات ہے کمال دیئے بھئی ہاں ٹھار گئے چاہیے حضرت صدیق اکبر دا ایمان کیا آئی حضرت ابو بکر صدیق نے آکے حلوہ ایک پاسے کر تے فوری اٹھن تے لگے گئے ہیں تے جیڑا بیت المال دا انچارج جائے اکوادن گال سن ساکو جیڑا اٹھا دے نہیں سرکاری کھاتے وچو اتنا ایک اللہ پچو کا اٹھا نہ دیتا کر سادہ ہی دے بغیر گزارا تھی میں دے اگر دین راسے میں ابو بکر ڈردان جو اللہ قیامت علی لا پچو کے اٹھے دے بارے پوچھ گنسی تا میں کیا جواب دے سا تیرے کہ اللہ تیرے دھیرین دے حق دے بارے پوچھ گندے حاجی صاحبہ ملک صاحبہ نواب صاحبہ سردار صاحبہ وال کیا جواب دے سے جین دیئے پٹے ودا کرنے جین دیئے آدھے ایک بٹا دو دھی دا ایک کجیں پوتر دا کی میں بول سے بھی میں نہیں بڑھ دا میں اپنا سیرو بار لائی بیٹھا میں منڈی بیٹھا واہ سیانا ایک بٹا دو تے دے ٹھرن تے مرن دے بعد دا حصہ ہے جین دیئے نہیں اے جڑے ویلے تو مرسے جیتے جیدائیں شریعت دیا دھجیا نہ اڑا ایک بٹا دو تو نہیں کر سکتا دھیری کو کسی اتھے ہی سے لیتے میں پوتر کو ڈبل ہی سے لیتے میں کیوں بھائی
کیڑے دین نے تے کوئی اجازت دیتی ہے کیڑے شریعت نے تے کوئی اجازت دیتی ہے آدھے میں کہ چلو دھیری ہیں اوہی اپنے سر کھامن تے انہیں دی گزران تے انہیں دا بھی گھر ہوئے پوتر بھی ہوئے جڑے ویلے تم برسیں تیرے نامے جیڑی شے ہو سی شریعت نے تیرے دھیری دا بھی سوچا ہوئے شریعت نے تیرے پتریں دا بھی سوچا ہوئے وہ جانے انہیں دا کم جانے یہ کہ میں اپنا بار لائی نہ بیٹھا اپنی قبر بھری بیٹھیں تے بار اپنا سر تے لڈی بیٹھیں یہ جڑا جیتی منڈی بیٹھیں اپنا بار لڈی بیٹھیں یہ جڑی تقسیم ہے ہاتھ تو دے سکدیں اولاد کو دے سکدیں لیکن برابر دے توفے سمجھ کے دے تریجا حصہ جائیداد چو دے سارے کو پتریں کو دے دھیری کو دے لیکن دے برابر جے کو ڈار پر دے ونن سارے کو دا دے جے ڈا مرلے دے ونن تو سارے کو دے کنال دے ونی سارے کو دے توفہ سمجھ کے دے ہدیہ سمجھ کے اپنی جائیداد چو تریجا حصہ باقی اپنے کے رکھ جیتی جیندہ ہی کھا پی جلے مارے ویسے کسے بچ گئی تے آپ پہ فوتی نہ مچر سی قانون دے مطابق شریعت دے مطابق دھیری دا حق دھیری دے نہ تھیا کھڑا ہو سی پترے دا حق پترے دے نہ تھیا کھڑا ہو سی گھر والی دا ٹھوک اون دے نہ تھیا کھڑا ہو سی تے کو ٹینشن ہی کہیں نہیں رولا ہی کہیں نہیں کنہائیں حاجیں جائیں میں زندگیاں گزر گئن دھیری پترے دے نامے کریں مر گئن شودے میں کھپ گئن کبر ساڑ گئن اپنی حاج عمرے چٹ کر گئن یہ سیانے پہ بڑھ دیا یہ سیانے پہ بڑھ دیا صدیق اکبر آدھے نے لپ چکا جڑا حلوے دائے اٹھا ہے نا یہ اضافی اندے سارے گھر یہ گناہ دیتا کرو آج دے بعد جے اللہ نے پوچھ گیا میں کیا جواب دے سادو جو لاوی گھے اضافی ہے پن سادو جو پانچ مرلے اضافی ہے پن سادو جو پانچ بھی گھے اضافی ہے پن وہ دا کون سے موار ہے حضرت اے ہاں اصل کیا بولے نہیں بے ہون تو نراز تھے بیٹھو سنا اللہ کرے بھی جان چھوڑے ایکو ہر بندہ سجنہ بیٹھا اسی میڈا ایکو کہیں دشے حالانکہ چور کی داڑی میں تنکا لوٹیں سودی جھلار چاٹے سارے ہی میں میاں میں کو میری کوئی تقریر ایسے نہیں جاندے ویچے گال نہ ہوئے یہ تو سپیشلسٹ موضوع ہے میں ولدہ پھردہ میں اتھا تے لازمی والنے کئی دھیری ہیں کئی بھینی ہیں کئی ماما ہیں اللہ دی قسم ہے رات اٹھی میں فقیر کو دعائیں دیں کہ سادے اگر کہیں حق دی گال کیتی ہے تو تائیں آ کیتی ہے تو کوئی ہونا آ کے سادہ کوئی مسئلہ حال تھی دے ناتے تے ایسا کئی یو جہاں دھیرین ڈٹھین جنہ دیں اپنے پیو دی قبر تے ون کے کھلے مارے یہ سیانہ پیا بن دے ہر شاہ جین دیا میں ہی کوریتی وجہ دسواں بلا صحابہ دا ایمان پسند آئے یا نہیں آیا تو آپ کو پسند آئے تے وہ لپ چکے اٹھے دی کہنا کھندے انتا تو ساں کون ڈسو ہاں ڈپھی رکھ دوں ٹھیک ہے چاچا ہاں اتھا پتہ لگ گیا بھی ڈپھی اساں اتھا ڈپھی بھی شاہ گوا دیں حضرت سیدنا عمر رضی اللہ تعالی ڈپھی و دوں بابو یہ تقریر دا موضوع رکھ دے کاری نیم ڈپھی ہاں اے بابا بس نہ پوچھا لوٹیں سودی جلار چاٹ انہیں پوچھا نا مکوڑیاں کو لو بھی توارے جو سردار کیڑا ہے انہیں کہ جیندی کانٹ دے ہاتھ سے رکھو سارے سردار ہیں اتھا انہیں کوئی دین نشین کہیں نہیں کوئی شریعت کہیں نہیں ہوا کیسے مولوی صاحب دعا کرو میرا ابا مر وجہ میں کہ کیوں آدھے میرا حصہ نہیں دینا وہ تیڑا حصہ جے تک جیندہ ہے کی ہے ایکو کہیں نہیں آج تک سمجھا چپالا پاگالا بغیرتا جے تیڑا ابا جیندہ ہے تیڑا حصہ شریعت بڑھنا ہی نہیں آدھتا ہوں تو آکے مولوی صاحب دعا کرو مر وجہ جلدی مر وجہ تاکہ حصہ تے ہوئے ایکو حصہ پیارا ہے ابا پیارا کہنے ایکو حصہ پیارا ہے ابا پیارا کہنے حصہ پیارا ہے اممہ پیاری کہنے ایکو حصہ پیارا ہے بھرا پیارا کہنے ایکو حصہ پیارا ہے بھیڑ پیاری کہنے تے صحابہ دا ایمان سن دے جو آنے تے دعوے کریں دے سارے جیاں وہابی کوئی نہیں سارے جیاں اہل سنت کوئی نہیں سارے جیاں اہل حدیث کوئی کہنے تے کام دیکھن دے آتے سارا نہیں پٹوار کھانے گزر دے حضرت عمر رضی اللہ عنہ بس کر دے وہاں ڈپیوں والی ہیں ڈپیوں حضرت عمر رضی اللہ عنہ دا بیٹا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ دی سواری آئی ہے جیاں گھا کھڑے تھے نا میں جوار گھا آئی ہے بار ہو ودی آئی انہاں دی سواری ڈاچی چر دی کہیں حضرت عمر کو اطلاع دیتی ہے توارے پوتر دی ڈاچی چر دی ودی ہے آگے نے پکڑو ڈاچی آگے امیر المومنین آگے نے عبداللہ کو سادھو یہ ڈاچی تیڑی ہے انہیں کہ جیا یہ چر دی کیوں ودی ہے میں خواہ بخواہ لوگیں دی زمین ہے چپ آگے نے این واسطے چھوڑ دیتی جو امیر المومنین دا پوتریں لوگ چپ کر ونجن واللہ کہ نوے پکڑو وہی سواری کو تے وانی کے بیت المال جمع کراؤ جڑی لوگیں دا کھا کھا آئیے وہ عبداللہ تے عمر دے گھر واسطے حلال کہنے
جیڑی لوگیں دا گھا کھا یہ وہ عمر واسطے حلال بولو اساں جیڑی بکری پالی پہ ہیں او اگر مٹھ خان ساری کپی ہیں مٹھ خان کپی ہم ساری مولی صاحب کبڑیج نہیں پیا دیوایا کیس چاکی تست پرچا چکرائش یعنی بکریاں ایند ہے جن کھیر اے پی دے پھال ایند دے کلو ہوندن تے گھا کہنا ہے دیوائی دا چوری دا اوہ بیاں لوٹیاں سودی جلائر چاہتے ہوئے ایمان دا مطلب ہے ہاں خیانت نہ کرے نیانو ایمان دا مطلب ہے آپ ایمانی کہنا یونیچ ایمان دا مطلب ہے نا تولج کمی نہ کرنے جہاں جی میں حق کا ہوں حق کونے کو کیا کرنے ہیں بولو یار دے دینے ہیں اللہ جی میں حکم کرے آؤں کرنے ہیں دا ایتنا سنائیں ترائے چار حدیثاں سنائیں واقعات کو جدشم اصل جڑی اللہ کو پسند ہے یا کو صحابہ دا ایمان پسند ہے اور انہوں دا ایمان ہے کہ وہ کہیں دا حق نہ کھندے ہیں تے موحدان توحید ہے نبی دی اطاعت کرنے ہیں اللہ دی بات منے ہیں پکے نمازی ہیں تحجد گزارن ہی واسطے سارے چیزاں سارے چامنا چاہی جائیں محمد الرسول اللہ والذین ماہو اشداء علی الکفار رحباء بینہم تراہم رکان سجدن یبتغون فضلا من اللہ ورزوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التورات ومثلهم في الانجيل اللہ دے قرآن دا 12واں مقام للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارهم واموالهم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ هم الصادقون والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون اللہ قرآن دے 13ویں مقام دے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم اللہ دے انہاں دی ایمان دی وجائی کہ میں انہاں تے راضی بھی تھیاں انہاں دے ایمان دی وجائی تو میں انہاں کو بخشا بھی ہے انہاں دے ایمان دی وجائی میں اللہ انہاں کو جنت دا وارث بھی بنائے حضرات اساں صحابہ دے کردار اور ایمان دی طرح اپنا ایمان کردار بناؤں اللہ تو دعا العمل دی توفیق بخشے یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین بھائی عمر صاحب نے درخواست کی تھی دعا کرو اللہ بھائی عمر صاحب دی دعوت قبول کرے تے اللہ سونا انہاں کو نیک اولاد دے وے اور اللہ تعالیٰ انہاں دے بزرگاں دی بخشش فرماوے اساں جڑے کٹھے ہیں اللہ ساڑے دلیں دی اصلاح فرما اللہ ساکوں کھنڈ کھیر بنا اللہ ساکوں جہالت تو بچا فتنے تو بچا اللہ سادہ مل مہنا قبول فرما اللہ ساکو عقیدہ توحید نصیب فرما شرک تو بچا اے اللہ سنت دی پیروی نصیب فرما بدعت تو بچا اے اللہ سادے ہوتے اپنی رحمت فرما اے اللہ جڑے علماء کرام تشریف کہنا انہوں دی محنت قبول فرما یا اللہ آج دی دعوت خیرات قبول فرما اے اللہ ساکو صحابہ کرام دے ایمان جیاں کردار جیاں ایمان اور کردار نصیب فرما صلی اللہ تعالی علی خیر خلق یا اللہ بیماریں کو شفا عطا فرما یا اللہ مقروضیں کو کرنے تو نجات عطا فرما یا اللہ جڑے ناجائز قید چند رہایاں فرما یا اللہ جڑے مظلوم ہیں انہوں دی مدد فرما اے اللہ ساکو اللہ دے بندیاں دے حق دا خیال کرنے دی توفیق عطا فرما نمازی بنا حیادار بنا دیندار بنا یا اللہ ساری دعا قبول فرما صلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا رحمت